شفاعت یا رسول اللہ۔ بندائے پروردگارم امتی احمد نبی، دوست دار چار یارم تابع اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود و سلام بآواز بلند۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سارے پڑھو اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ مل کے پڑھو والصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ سارے پڑھو والصلاة والسلام علیکہ یا سیدی یا خاتم النبیین وعلی آلکہ وَأَصْحَابِكَ يَا سَيِّدِي يَا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سالانہ عرس پاک دی تقریب سعید حضرت بابا جی پیر عطا محمد نیکوکار رحمت اللہ تعالی علیہ، اللہ تعالیٰ اس تقریب شہید نو درجہ قبولیت عطا فرمائے، انتظامیہ دی اس کاوش نو قبول فرمائے، معامنین دا تعاون قبول فرمائے، اور اولیاء کاملین دی عقیدت اور محبت اور نسبت تمام حاضرین دا، منتظمین دا، سامعین دا، تہاڈا میرا سب دا بھی مقدر فرمائے، اور ساری آن والیاں نسلانوں بھی اولیاء کاملین دی محبت اور غلامی دا شرف عطا فرمائے۔ مزارات اولیاء جتھے ولی دا ڈیرا ہوئے، ولی دی جا ہوئے، اتھے جان دا درجہ کی ہے، اتھو ملدہ کی ہے۔ قرآن سانو اتھے جامن دی اجازت دیندہ ہے یا نہیں دیندہ؟ اے لوگ اپنی قبران دے اندر، مزارات دے اندر کس شان دے نال موجود نے؟ بڑے سادہ جے لفظہ نال میں اپنے عنوان دا تعارف کروایا ہے۔ اے میری گفتگو دا دائرہ ہے۔ بہت زیادہ انہا فتنیاں دے دور ایک اے فتنہ بھی اٹھے ہوئے ہے بھی بابیاں کول جاون دا کی مطلب ہے؟ انہا کولو کی ملدا ہے؟ اے جانا غلط ہے، اے نجائز ہے، اے گناہ ہے، قرآن دے خلاف ہے، حدیث دے خلاف ہے، اے لوگاں نو آکھیا جا رہے ہیں۔ تو او میں ایک بحثیت غلام جو مالک نے ڈیوٹی لائیے، ولی دی جائے، تو آنو اللہ نے توفیق بخشی، تو سا انتظام کیتا جنہ میرے بھائیاں سارے ہیں، جنہ دے نصیبہ دے وچھا اتنے بھرے مجمعی چوں اسڑن واسطے آگئے۔ تو پھر ایدہ مطلب ہی بندہ ہے جنہ نو مالکہ نے پسند فرمائے وہ آگئے۔ تو اس حوالے نال گفتگو ہے جو آیات پاک پڑھیاں نے، انہاں دا ظاہری تعلق حضرت مریم سلام اللہ علیہ دے نال ہے۔ اس ذہن وچ رکھنا ہے کہ حضرت مریم سلام اللہ علیہ نبی نہیں، ولیہ نہیں۔
اور عیسیٰ علیہ السلام دی والدہ ماجدہ نے جناب مریم سلام اللہ علیہ آپ دی ولادت باسعادت دے وقت لمبی بحث ہے، میں اس نو چھوڑ کے مقصد تے آ رہا ہوں، صرف پچھلا حصہ میں اس واسطے نہیں پڑھیا۔ آپ دی ولادت تو پہلے ہی آپ دی والدہ محترمہ صاحبہ نے یہ منت مان لی ہے، نیت کر لی ہے کہ جو میرے اولاد ہوئے گی میں اس نو بیت المقدس دی خدمت دے واسطے اللہ دی بارگاہ وچ پیش کر دیا، میں نہیں رکھنا، وہ اللہ دے گھر دی خدمت کرے گا۔ یہ منت پہلے ہی ولادت تو پہلے منی گئی، تو پیدا ہو گئی بیٹی، امید آئی بیٹے دی، بیٹی ہو گئی، تو چونکہ منت آئی میں اللہ دے گھر واسطے خدمت دے واسطے وقف کرنی، تو خدمت دے وچ وقف کرنا ہو ضروری ہاں، چونکہ منت آئی تو بیٹی ہوئی، پریشانی ہوئی کہ ہونے کی کریں، اندہ کیتا جائے گا کہ بیٹیاں تو خدمت واسطے مسجد دے واسطے ہوندی ہی نہیں، لیکن منت پوری کرن دے واسطے آپ نے وہ کیتا۔ اس تو اے ثابت ہوندہ ہے، توجہ ہے تو میں ایک باریک جی بات عرض کر رہے ہیں، اس تو اے ثابت ہوندہ ہے کہ منت منن تو پہلے اے بندے نو سوچنا چاہیے ہے کہ میری منت کتے ایسی تا نہیں جڑی میں پوری نہ کر سکا، اور یا پھر ایسی تا نہیں جڑی میں پوری کرا تو شریعت دی حد توڑ دے ماں، بولو تو صحیح۔ میں ڈھولکیاں نال نچ کے جاسا بابے دے مزار تھے، کوئی اجازت نہیں قرآن حدیث دے اندر، ہندوانا ماحول ہے، ہندوانا رواج ہے، میں جا کے کڑے بنسا میں پیکھڑ پاسا میں اتھے ڈھول وجاسا، کوئی اجازت نہیں اس دی شریعت دے اندر، میں لٹا رکھسا، میں قیدی بنا سا، انہوں باقاعدہ ہاتھ کڑیاں تے پیرا میں بیڑیاں پاسا، قرآن ہرگز اس چیز دی اجازت نہیں دیندہ، تو یہ حداں توڑنیاں نے قرآن دیاں اور آقا علیہ السلام نے فرمان دا مذاق اور توہین ہے۔ منت مننی ہے تو او منو جس تے خدا بھی راضی ہوئے، مصطفیٰ بھی راضی ہوئے۔ میں نفل پڑھ ساں، میں نمازاں پڑھ ساں، میں خیرات کر ساں، میں روزے رکھ ساں، غریب یتیم مسکین نو دا حق دے ساں، میرے تے جو قرض ہے وہ بھی ادا کر ساں، تے صدقہ بھی ادا کر ساں، وغیرہ وغیرہ۔ تو منت دے وچ جس وقت بیٹی ہوئی تو بیٹی نو پیش کیتا گیا، ہن کوشش آئی تمام علماء دی جو بیت المقدس دی خدمت دے واسطے مقرر کیتے گئے ہیں، کم و بیش انہاں دی 27 تعداد آئی جو اس وقت علماء بیت المقدس دی خدمت دے واسطے ہے۔ انہاں 27 دی کوشش آئی کہ اے بچی سانو ملے، میں دی خدمت کرا۔ انہاں دے وچ حضرت زکریا علیہ السلام بھی آئے، حضرت زکریا علیہ السلام نبی نے، یہ نقشہ ذہن سے رکھنا ہے، تو زکریا علیہ السلام بھی شامل نے انہاں دے وچ، انہاں 27 دے وچ۔ آپ نے پھر انہاں نو باقاعدہ فرمایا کہ بھائی میرا حق زیادہ ہے، میری بیوی مریم سلام اللہ علیہ جڑی اے بچی آئیے اس دیو خالہ ہے، میری بیوی ہے، تو اس حوالے نال اے مینوں حق زیادہ بنتا ہے، ٹھیک ہے۔ تو اس سے کچھ بحث شروع ہو گئی، بحث دا پھر آپ نے فیصلہ فرمایا قرآن دازی کر لو۔ قرآن دازی دے وچ بھی حضرت زکریا علیہ السلام دا نام آ گیا۔ ہن قرآن سماعت فرما لو، فتقبلها ربها بقبول حسن۔ آئے ہائے، اللہ فرمائندہ ہے میں اس نو قبول کیتا، تے کہ میں قبول کیتا قبول حسن،
بڑے سونے انداز نال قبول فرمایا. وَأَنبَتَهَا نَبَاتًا حَسَنًا، اور بڑے خوبصورت انداز دے نال تے سونے انداز دے نال انہاں دی پرورش دا انتظام کیتا. وَأَنبَتَهَا نَبَاتًا حَسَنًا وَكَفَّلَهَا زَكَرِيَّا، انہاں دی کفالت دے واسطے جناب حضرت زکریا علیہ السلام نو مقرر کیتا. وَكَفَّلَهَا زَكَرِيَّا رَبَّهُ كُلَّمَا دَخَلَ عَلَيْهَا زَكَرِيَّا الْمِحْرَابَ. حضرت زکریا علیہ السلام فرمیندے نے میں آپ دی کفالت دا سلسلہ شروع کیتا. ایک حجرہ مقرر کیتا گیا، ایک کمرہ مقرر کیتا گیا، محراب حجرہ ایک جگہ خاص کر دیتی گئی. وہ صرف حضرت مریم سلام اللہ علیہ دے واسطے ہے. اس دے اندر کسے اور نو بھی جامن دی اجازت نہیں آئی سوائے حضرت زکریا علیہ السلام دے. توجہ سی مہربانی میں اختصار نال کوشش کر رہے ہیں اپنے مقصد تے آمن دی. ایک حجرہ مقرر کیتا گیا، او دے اندر کون؟ حضرت مریم سلام اللہ علیہ ولیہ. اے جملے بولو گے میں اگلے لفظ بولا. کون؟ اللہ دا ولی، ولیہ حضرت مریم سلام اللہ علیہ. اندر جا رہے ہیں صرف حضرت زکریا علیہ السلام. کلما دخل علیہ زکریا المحراب، آپ فرمائیں دینے میں جدو داخل ہوندہ وجد عندہا رزقا، میں کی ویکھیا اس محراب دے اندر، میں کی ویکھیا اس جاتے جتھے ولی دا ڈیرہ ہے، جتھے ولیہ دا ڈیرہ ہے، میں اتھے کی ویکھیا. آپ فرمایا میں جس وقت بھی گیا وجد عندہا رزقا، میں نمی نمی تے بے موسمے پھل دیکھے. شاید تساں توجہ نہیں کی تھی یا پھر میں کہہ نہیں سکیا. جتھے ولی دی جا ہے اتھے کی ہو رہے ہے؟ توجہ نہیں مہربانی. کیوں اتھے جامن نو دل کر دے؟ ولی دے بوئے تے جامن نو کیوں دل کر دے؟ آپ فرماندے نے وجد عندہا رزقا، میں بے موسمیں تے بالکل تازہ پھل ویکھے. جدوں بھی گیا میں نواں پھل ویکھے، بے موسمہ پھل ویکھیا، نواں پھل ویکھیا، تازہ پھل ویکھیا. وجد عندہا رزقا، میتھو نارے آ گیا. آپ فرماندے نے میں پوچھ لیا تے پوچھیا کندے کولوں؟ جنہ دی پنگوڑے دی عمر مبارک ہے. اچھا جے نال نال رسو تو ٹائم تھوڑا لگ سی تے میں تو اڈے ٹائم بچامن دے چکر ہاں تفصیل انشاءاللہ ہو جاسی پھر صحیح کچھ صحیح انشاءاللہ. توجہ سی میں میتھو نارے آ گیا، میں پوچھ لیا. پوچھیا کندے کولوں؟ جڑا بول نہیں سکدا. پنگھوڑے دی عمر مبارک ہے بھائی، جھولے دی عمر مبارک ہے. ایدہ مطلب ہے نبی یہ جان دے ہے کہ رب انہاں نو پسند بھی کر لے ہے تے بولن دی طاقت بھی عطا فرمائی ہے. اگر ایتھے بے موسم پھل آ سکدے نے تو اے انشاءاللہ میں نو جواب دین گے. آپ نے پوچھ لیا قال یا مریم، فرمایا اے مریم انا لکی ہازا، اے نمے نمے پھل کدوں آ رہے نے؟ بارو بندہ کوئی نہیں ہوندہ، اندر آ کوئی نہیں سکدا. انا لکی ہازا، آئے ہائے بھائی اے بجائے دا مطلب ہے ڈائریکٹ رابطہ ہو رہے ہیں. جتھے ولی دی جا ہوئے گی نا اتھے رابطہ کی نہیں ہوئے گا. بارو حجرے بیچ آندہ کوئی نہیں، کسے دی جرت نہیں ہے، اجازت نہیں ہے، اور کوئی آ نہیں سکتا. صرف حضرت زکریا علیہ السلام آ رہے نے، میں لے کے نہیں آندہ. انا لکی ہازا، اے بے موسم تے تازہ پھل کی دو آ رہے نے. دیکھو جناب مریم سلام اللہ علیہ آپ بولیاں تے کی بولیاں؟ جڑا بولے گا پھر میں بھی بولا. آپ نے پنگوڑے دی عمر مبارک، اس جھولے دی عمر مبارک دے بچ، نہ بولن والی عمر مبارک دے بچ جواب دیتا قالت ہوا من عند اللہ،
हुआ मिन इंदिल्लाह। रिस्क मेरी मेहनत विच नहीं है, रिस्क मेरी कोशिश विच नहीं है, रिस्क मेरे कारोबार विच नहीं है, रिस्क मेरे बिजनेस विच नहीं है, रिस्क मेरी तिजारत विच नहीं है, रिस्क मेरे रकबे विच नहीं है, रिस्क मेरी फैक्ट्री विच नहीं है। कालत हुआ मिन इंदिल्लाह। नारे रिसालत, नारे हैदरी। वयरज़ुक़हु मिन हैसु ला यहतसिब। बंदा इस गल च मरिया बैठा है, इस गल च उसनू खुदा भुल गया, मुस्तफा भुल गया, मस्जिद भुल गई, इबादत भुल गई, सजदा भुल गया, तिलावत भुल गई। सिर्फ इस गल च जे मैं करसा ना तो खासा क्यों। कई तो बोलो जेड़ा बोले अल्लाह उन्हें एवं ही गैब विचों अता करे। इंशाअल्लाह वो कर सकता है ना, बोलो तो सही। रब गैब विचों रिस्क दे सकता है या नहीं, बोलो जी। अला कुल्ली शैइन कदीर। अगर यकीन रखते हो तो फिर तड़प के बोलो सुभान अल्लाह। मेरे रब ने फैसला दे छड़े है। वयरज़ुक़हु मिन हैसु ला यहतसिब। ऐ मेरे बंदे इस रिज़्क दी खातिर तू राज़िक नू भूल गया है। अपने राज़िक दी शान तक, अपने राज़िक दी ताकत देख। तेरा रब इतनी ताकत का मालिक है, इतनी हस्ती का मालिक है, इतनी जुर्रत का मालिक है। वयरज़ुक़हु मिन हैसु ला यहतसिब। फरमाया मेरे बंदे मैं उथू तैनू रिस्क दे सकता हाँ जिथू तेरा गुमान ही नहीं है। बोलो नौकरी टाइम ते, ड्यूटी टाइम ते, मुलाजमत टाइम ते, नमाज टाइम ते कोई नहीं, तिलावत टाइम ते कोई नहीं। की करा मजबूर हाँ, ना करा बच्चे की दो पासा। और मेरे भाइयों जनाब ज़करिया अलैहिस्सलाम ने पूछ लिया ये 10 किदू आ रहे हैं सारा कुछ पूछी। आपने फरमाया कालत हुआ मिन इंदिल्लाह। ऊंची बोलो दिल ठर जाए जरा, इथे बोलो ताकि बेरोजगार दे वास्ते भी रोजगार दा दरवाजा खुल जाए। जो इथे दुआ लेके आया अल्लाह ओदी भी मुश्किल आसान फरमा देवे। जेड़ा चुल्ले दी वजह तो परेशान है उसनू यकीन हो जावे कि मैनू रिस्क दी तरफ नहीं दौड़ना चाहिए, मैनू राज़िक दी तरफ दौड़ना चाहिए। कालत हुवा मिन इंदिल्लाह। आ फरमाया ए मेरे रब दी बारगाह चू आ रहे हैं। इन्नल्लाह यरज़ुक़ु मन यशाउ बिग़ैरि हिसाब। फरमाया अल्लाह ही तेज शान वाला है ना, जिन्नू चाहे बेहिसाब अता कर दे। जदों बिस्मिल्लाह जदों जनाबे ज़करिया अलैहिस्सलाम ने वेखिया बेमौसमे फल। बरीक दी बात है, तवज्जो करनी उससे मेहरबानी। आपने फरमाया बेमौसमे फल ताजा तरीन इस कमरे विच, इस हुजरे विच। एदा मतलब है कि हुजरा बड़ा खास है। नहीं बोले हो भाई, इस हुजरे की निस्बत अल्लाह दे वली दे नाल है। सारा जहान छड़ के वली दे बूहे ते क्यों जाने आ, इथों दौड़ने आ जनाबे फरीदुद्दीन दी बारगाह विच, गौस पाला पीर दी चौखट ते, कबूला शरीफ, बगदाद शरीफ, दाता अली हजवेरी, हुजूर किबला आलम कुतुबुल लताब, हुजूर नाज़े करीम अलैहिर रहमा वली दे बूहे ते जामन दा मतलब की है? भाई तुसी मस्जिद नहीं जांदे हो, वली दे बूहे ते क्यों जांदे हो? एक तां गल ज़हन च रखना, जेड़ा मस्जिद दी नफी करके वली दे बूहे ते जांदा है वो जिया गया जिया ना गया।
اندے جامن دا مطلب ہی نہیں ہے. جس نے رب دے گھر دی نفی کی تھی اس آکھیا میں مسجد نہیں جانا, میں جانا ہے ولی اللہ. وہ بندہ بالکل اپنی ذات نال دھوکا کر رہے ہے اور غداری کر رہے ہے اپنی جماعت اور دین دے نال. تے جیڑا سجدہ ایتھے بھی ادا کردا ہے تے مڑ جاندا ہے بابا عطا محمد دے دربار تے, بھائی تو نماز پڑھ لئی ہے ہن او دے کی کرن گے ہے. اس آکھیا نماز ایتھے پڑھی ہے قبول اوتھوں ہونی ہے. جی قبولیت دی مور اوتھے لگنی ہے. میری گزارش ہے جدو زکریا علیہ السلام, میں تا گولا کسے کھاتے دے نہیں, جوار دا اٹلا پاتری نہیں, میں گزارش کرنا زکریا علیہ السلام اللہ دے نبی تے لا فتوہ نبی تھے. بولو جڑے حقیقت پسند ہے. جے اللہ دے ولی دے بوئے تے جامن تے فتوہ ہے تا مڑ زکریا علیہ السلام تے فتوہ لا. کیوں؟ جدو آپ نے سنیا کہ اس کمرے دے اندر, اس حجرے دے اندر بے موسم پھل آ رہے نے, نالی آپ نے خیال کی تھا. آپ فرمایا دا مطلب ہے اتھے دعاواں قبول ہوں دیاں نے. بولو جڑے پچھلی پھینی والے بیٹھے ہو سارے بولو. اللہ دے ولی دی چوکٹ تے بیٹھے ہو تڑپ کے بولو سبحان اللہ. انج کر کے بولو فتنہ ختم ہو جاوے, کوئی جرت نہ کر سکے ولی دے دروازے تو رو کر دی. جناب نبی حضرت زکریا علیہ السلام آپ نے فوراً سوچیا میری عمر بڑھاپے دی ہے, ایدہ مطلب ہے جے ایتھے بے موسم پھل آ سکتے نے تب ہمیں میں بڑھا تے ضعیف ہو گیا ہاں, مینوں بھی اولاد نصیب ہو سکتی ہے. اس وقت تک حضرت زکریا علیہ السلام دے کول اولاد نہیں آئی. نہیں بولے ہو 85 والے غجورو تڑپ کے بولو. نبی ہے نبی زکریا علیہ السلام نبی, اولاد نہیں آئی, بزرگ ہو چکے ہیں, عمر ڈھل چکی ہے, ضعیف ہو چکے ہیں. جناب نے دیکھیا کہ اگر اس حجرے دے اندر بے موسم پھل آ سکتے نے تو میں دعا منگا تا میری دعا بھی قبول ہو سکتی ہے. ہنالکا قرآن دے جملے سنو, ہنالکا یہ ترجمہ میں نہیں کرانگا جے نہیں بولو گے تو. شالا روے وسدا دوارا میرے پیر دا, شالا روے وسدا دوارا میرے. زندہ ہے وہ پڑھ لے. شالا روے وسدا, زندہ جو ہے نہیں انہوں کی پتہ ہے کی نظارہ ہے, ایدی لذت کی ہے, ایدہ مزہ کی ہے, انہوں کی پتہ ہے. شالا روے وسدا دوارا میرے, اللہ کرے سارے آنو سایہ نصیب ہوئے. شالا روے وسدا دوارا میرے, شالا روے وسدا دوارا میرے پیر دا, جاگی اتے چمکے ستارہ میرے پیر دا, جاگی اتے چمکے. پتہ نہیں آیا بولے نہیں ہو, کروڑا لگ رہا ہے میں نے. جاگی اتے چمکے ستارہ میرے, دریا مدیاں چھلا نے اوے کی مینوں آکھنا, آدھے 12 سالہ بعد او پیڑی کیویں تری آئی. او میں کیا بڑھ جاوی اجے بھی تر سکتی ہے, تو ڈپن والے پاسے جا رہے ہیں, ایک واری آنکھ تا صحیح سوڑ فریاد پیران دیا پیران. اگر چاہنا ہے میری دبی بیڑی
کر جاوے ایک واری بغداد وال منہ کر کے ادب نال آکھتا سی سن فریاد پیران دیا پیرا میری عرض سنی کن دھر کے بیڑا اڑیا میرا وچ کپڑا دے جتھے مچھ نہ باندھے ڈر کے ساجدانی محبوب سبحانی اچھی آنکھو ساجلانی محبوب سبحانی میری خبر لمی گھٹ کر کے پیر جنادا ہووے میرا باہو بولو جنہاں نو سمجھ آ رہی ہے پیر جنادا ہووے میرا باہو اللہ دی عزت دی قسم ذمہ داری نال کہہ رہے آواں او کدھی لگ دے تر کے ربہ اسے ہی جگہ تھے اسے ہی وقت جناب حضرت زکریا علیہ السلام نے دعا فرمائی اسے حجرے دے وچ اے جی میرا پیغام اجدا اسے ہی جگہ اسے ہی حجرے وچ تے نال مسجد اقصی ہے اے مسجد اقصی دا حجرہ ہے جی ایدہ مطلب ہے کہ زکریا علیہ السلام نے دسیا عبادت اوتھے ہوندی ہے قبولیت دی مور ایتھوں لگ دی جتھے اللہ دے بیلی راندے ہومن جتھے اللہ دے دوست ہومن جتھے یار دے یار ہومن جتھے اللہ دا ولی ہووے اوتھے دعاواں قبول ہوندیاں نے عرض کیتی مالکا جے بے موسمے پھل دے سکنا ہے تب ہمیں عمر ڈھل گئی ہے بچے بھی دے سکنے ہنالک دعا زکریا ربہ اسے ہی جگہ تے جناب ہے جملہ نہیں ضائع کرنا اگر کوئی ضرورت پیش آوے تو ہے ذہن سے رکھنے ہنالک اسے ہی وقت تے اسے ہی جگہ تے میرا جو دائرہ گفتگو ہے یہ محفل گھر بھی ہو سکتی ہے مرکزی مسجد بھی ہو سکتی ہے بابے پیر عطا شاہ دے بوئے تے کیوں گئے ہو اوتھے جاون دا کی مطلب ہے اوتھے جا کے عبادت کرن دا یا دعا مند کرن دا کی مقصد ہے تو میری گزارش ہے حضرت زکریا علیہ السلام جناب مریم دے حجرے وچ کیوں دعا کر رہے نے جنہاں نو سمجھ آئیے وہ بولو سبحان اللہ جڑے چاندے نے کہ سانو صحیح رستہ مل جاوے وہ بولے گا سبحان اللہ ہنالک دعا زکریا ربا اسے ہی جگہ تے جناب زکریا علیہ السلام نے دعا فرمائی تے کی دعا کی تھی عرض کی تھی قال ربی حبلی یا اللہ حبلی ہونتا منو عطا کر دے قال ربی حبلی کی عطا کر دے من لدنک ذریتا طیبہ اب بابا فرید ہے کہ جا کے تسی پتر منگ دے ہو جی آپ منگ دے پہلی پتر نبی پہ منگ دے نہیں
جڑے بندے نہیں بول دے پہ نا میرا انہاں تے سوال ہے بھی یہ کیوں نہیں بول دے پہ میں قرآن پڑھ رہا کوئی ضعیف حدیث نہیں پڑھ رہا نبی دعا کر رہے نے ولیہ دے حجرے وچ زکریا علیہ السلام ولی دے حجرے وچ نبی نے دسیا جتھے ولی دا ڈیرا ہوئے اس ڈیرے دا کی مقام ہے جی ہنالک دعا زکریا ربا او حجرہ ہوئے اس حجرے دا کی مقام ہے او تکیہ ہوئے اس تکیے دا کی مقام ہے او کمرہ ہوئے اس کمرے دا کی مقام ہے عرض کی تھی اللہ مینوں بھی بیٹا عطا کر دینا ذریتن طیبہ پاکیزہ اولاد نیک پاک بیٹا عطا کر دے ایتھے بھی ایک بار ایک جی بات عرض کرنا ضروری سمجھتا اسی اولاد منگنے ہیں یا اللہ بیٹا دے نہیں آکھیا کرو یا اللہ نیک بیٹا دے ساڑھے منگنے کمی رہ جاندی ہے وہ پیچھے پھر پریشانی بڑھ دی ہے جی وہ پیچھے پھر نمیاں منتا مننیاں پوندیاں نے یا اللہ ہونے نو نیک بنا دے اے شرابی بنیا بدا ہے چور بنیا بدا ہے زانی بنیا بدا ہے پتہ نہیں کڑے رولیں پیا بدا ہے یا اللہ ہونے نو نیک بنا وہ منگل لگیا سوچ لیا ہوندہ نا ذریتن طیبہ اللہ نیک بیٹا عطا کر اللہ عشق رسول بیٹا عطا کر اللہ فتنہ دے دورے مینوں وہ بیٹا عطا کر جڑا غوث اعظم دا مانی ہوئے غوث اعظم دے غلامہ دا غلام ہوئے غلام ابن غلام ابن غلام ابن غلام ہوئے جیڑا اس عقیدے دا بندہ ہوئے جیڑا حسنین کریمین دی طیبین طاہرین دی چوکھٹ دا غلام ہے او کائنات دا امام ہے طیبہ پاک بیٹا عطا کر اس سے حجرے وچ دعا منگی ہن میں تواڈے سارے تے جڑے سن دے بیٹھے ہو سوال کر رہے ہیں آیت نمبر 38 پڑھ رہے ہیں سورہ آل عمران دی جی غلط ہوئے تو ذمہ دار ہو سا جی زکریا علیہ السلام اس حجرہ پاک دے اندر دعا منگنے پہنے تا دسو میرا بابا فرید جا کے دعا منگنا غوث والا پیر جا کے دعا منگنا جائز ہے یا حرام ہے جی ولیہ دے حجرے دے اندر زکریا علیہ السلام دعا مانگ رہے نے پھر اللہ نے او دعا قبول فرمائی او بحث اگے مزید لمبی ہو جاسی میں اگلا قرآن بھی پڑھ دے وہاں مزید لمبی ہو جاسی پھر اللہ تعالیٰ نے زکریا علیہ السلام نو یحییٰ علیہ السلام دی صورت دے وچ بیٹا عطا فرمایا جی باپ بھی نبی تے بیٹا بھی نبی اور ولیاں دے بوئے تو پتر لب دینے منگیا رب کولو جاندہ ہے تے صدقہ نہ دا منگیا جاندہ ہے جی اتھے جا کے فرید پاک کولو سدھا بیٹا کوئی بھی نہیں منگدا غوث پاک کولو کوئی بھی نہیں منگدا غوث پاک دے دروازے تے جاوے غوث والا پیر دے بوئے تے جاوے عرضی یا کیتی جاندی ہے یا اللہ میں اس قابل نہیں اینا دا صدقہ عطا کر دیا جی اتھے شرک کتھے رہ گیا جدو اے آکھیا جا رہے ہیں اللہ میں تا تیرے منہ وکھامن دے قابل ہی نہیں میری تے ہستی نہیں میں تے تیریاں نافرمانیاں کردہ رہا آج میں تیرے بوئے تے کس منہ نالا ماں یا اللہ میں نہیں آ سکتا غوث والا پیر دا صدقہ اچھی بولو جنہوں سمجھ آ رہی ہے حسنین کریمین دا صدقہ اے جناب مریم سلام اللہ علیہ دی شان ہے اچھی بول سو میرے دوست جی اے مریم سلام اللہ علیہ دی شان ہے جو حضرت عیسیٰ علیہ السلام دی امی جان ہے انہاں دے کول صرف مرتبہ ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام دی امی جان ہے اچھی بولو میں بات کو ختم کرنا چاہ رہے ہیں انہاں دے کول صرف مرتبہ ہے کہ وہ حضرت عیسیٰ علیہ السلام دی امی جان ہے میں کیا بھائی جان جی اے حضرت عمران دی بیٹی دی شان ہے جملہ دیسا جی توجہ کر سو تھا حضرت مریم حضرت عمران دی بیٹی ہے جی اگر حضرت عمران دی بیٹی دی یہ شان ہے تو انصاف نال دس نبیان دے سلطان دی بیٹی دی کی شان ہو سی
یہ میں دیکھدا پیا کون انصاف کردا پیا کتھے حضرت عمران تے کتھے نبیاں دا سلطان جی تو پھر من اگر مریم سلام اللہ علیہا اس مرتبے تے فائز ہیں تو پھر اللہ دی عزت دی قسم حضرت سیدہ کائنات فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی مثال ہی کوئی نہیں ہے جی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ قطعی آخری جملے اور اجازت نور چشم رحمت للعالمین علامہ اقبال صاحب رحمت اللہ علیہ نے جناب سیدہ کائنات فاطمہ الزہرا دا تعارف کروایا آپ فرماندے نے نور چشم رحمت للعالمین امام اولین و آخرین فرمایا یاد رکھو مریم از یک نسبت عیسیٰ عزیز مریم از جملے نہ ضائع کرنا مہربانی اس سے مریم از یک نسبت عیسیٰ عزیز وز سے فاطمہ حضرت زہرا عزیز مریم علیہ السلام دے کول صرف ایک مرتبہ ہے کہ عیسیٰ علیہ السلام دی والدہ نے اور حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے کول آپ دے کول 3 درجے نے توجہ کر سو تو پیش کر سانے تا میں تھی روک دے سا مریم علیہ السلام دے کول ایک مرتبہ ہے کہ مریم علیہ السلام کس مرتبے تے فائز ہے نہیں بولے ہو مریم علیہ السلام دے حجرے وچ دعاواں قبول ہو رہی ہیں فرمایا انہوں نے کول ایک مرتبہ ہے کہ صرف عیسیٰ علیہ السلام دی والدہ از سے نسبت حضرت زہرا عزیز اور سیدہ کائنات فاطمہ الزہرا سلام اللہ علیہا کول 3 درجے نے جی کیڑے درجے پہلا درجہ